الرحمن الرحیم وَهَذَا کتاب انزلناہ مبارک فاتبعوه واتقوه لعلکم ترحمون وَهَذَا کتاب انزلناہ اسی اس کتاب نو نازل کیتا ہے مبارکن تے بڑی بابرکت کتاب ہے فاتبعوہ تے تسی اس کتاب دی پیروی کر لو واتقوا اور تقوی اختیار کر لو لعلکم ترحمون تو آڈے تے رحم کیتا جائے گا ہر قسم دی حمد و ثنا اللہ ذوالجلال دی ذات واسطے جو ساری کائنات دا خالق مالک رازق قابض بگڑیا نو سوارنے والا ہے ڈوبدیا نو تارنے والا ہے نفع اور نقصان دا مالک درود و سلام دے لائق آمنہ دے لال ساری کائنات دے سردار میرے اور تہاڈے دلاں دی بہار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے آج رمضان المبارک دا پہلا خطبہ جمعہ یکم مئی 2020 اور آج دے اس جمعے دا جو عنوان جو موضوع تو سا احباب دی خدمت دے اندر رکھنا چاہنا وہ ہے کہ دو نور مبارک ہون نبی علیہ السلام تشریف فرمانے آپ دے کول جبریل امین بھی نے تھوڑی دیر ہوئی ایک دروازہ کھلن دی آواز آئی جبریل امین نبی علیہ السلام نو فرماندے نے کہ سونیا اے دروازہ کھلیا ہے یہ او دروازہ ہے کہ آسمان دا دروازہ ہے آج تو پہلو کدی یہ دروازہ نہیں کھولیا گیا اور جڑا اے فرشتہ نازل ہویا نا آج تو پہلو اے فرشتہ کدی زمین تے بھی نہیں آیا دروازہ بھی پہلی مرتبہ کھولیا گیا ہے اور فرشتہ بھی پہلی مرتبہ آیا زمین تے آن کی آندہ کی ہے کہ اب شر بنور رینی اللہ ذوالجلال دے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو فرمان لگے جبریل امین کہ سونیا محبوبہ
ਇਹ ਫਰਿਸ਼ਤਾ ਪੈਗਾਮ ਲੈ ਕੇ ਆਇਆ ਕਿ ਤੁਹਾਨੂੰ ਦੋ ਨੂਰ ਮੁਬਾਰਕ ਹੋਣ। ਉਹ ਦੋ ਨੂਰ ਕੌਣ ਨੇ? ایک ہے سورت فاتحہ اور دوسرا نور ہے کہ سورت بقرہ دیا آخری دو آیات۔ میرے بھائیو، ایک مبارک میں دینا ایک تسی دیندے ہو سکتا ہے وہ مبارک کہن دی اندر فرق ہوئے، او مبارک بھی نہ ہوئے کہ جیڑی اسی تسی دے رہے ہوندے ہیں، جیڑی رب دا قرآن آکھے کہ اے چیز مبارک ہے، او دا مصطفیٰ آکھے اے چیز مبارک ہے، اور او دی اندر کسے قسم دا کوئی شک نہیں ہو سکدا۔ میں ہون بھی آکھیا سی کہ وَهَذَا کتاب مبارکن، رب نے اپنے قرآن نو بھی مبارک آکھیا ہے۔ مبارک دا معنی ہے بابرکت، افضل، بہترین، یعنی کہ جس بندے کو اے دو نور ہون، انہوں کسے بابے دی لوڑ نہیں، انہوں کسے ملنگ دی لوڑ نہیں، انہوں کسے پیر دی لوڑ نہیں، کسے پھوکاڑے دی لوڑ نہیں۔ جیڑا آندہ ہے کہ میرے کار اندر جادو ہے، ٹون ہے، میرے کار دے اندر مصیبت ہے، پریشانیاں نے، ٹینشن نے، خدا دی قسم ممبر رسول تے کھڑا ہے، مینوں پیدا کرن والے دی قسم ہے، اے بندہ دو میں نوراں دی تلاوت شروع کر دے، ہر دکھ ختم ہو جائے گا، ہر پریشانی ختم ہو جائے گی، ہر جادو ٹونا، ہر سایہ، اے ہر قسم دی آفت اللہ دی رحمت نال دور ہو جائے گی۔ جتھے قرآن پڑھیے برکت نہ آئے، ایک کتھے لکھیا ہے، جتھے قرآن پڑھیے اتھے رحمت نہ آئے، جتھے قرآن ہوئے اتھے شفا نہ ہوئے۔ اوہ رب خود کہندا ہے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ۔ اور لوگوں اے جڑا میں قرآن نازل کیتا ہے، اے مومنہ واسطے شفا بھی ہے، رحمت بھی ہے۔ آئیے ذرا او بڑے خوش قسمت نے جیڑے اینا نورا نل پیار کرن والے، اینا نل محبت کرن والے، یعنی کہ سورت فاتحہ نل پیار کیجئے، سورت بقرہ دی آخری دو آیات نل پیار کیجئے۔ اللہ دی قسم رمضان دا جمعی با برکت جمعی، مہینہ بھی برکت والا، جمعہ بھی برکت والا، قرآن بھی برکت والا، رب دا نام بھی برکت والا، او دے نبی دا نام بھی برکت والا، رب آپ بھی برکت والا ہے، فرشتے برکت والے، اور رب نے رمضان برکت والا بنایا اور رات برکت والی بنائی۔ جس رات اندر ایک قرآن آیا او برکت رحمت والی، اے آن والا خود برکت ہے، تے جیڑا پڑھے او بھی برکت ہی حاصل کر لوے۔ اوہی اللہ ذوالجلال دیا رحمتاں نو کٹھیاں کر لوے۔ آؤ اینا دوواں نوراں تے روشنی پائیے۔ اے نور کنی عظمت والے، اے نور کنی شان والے، اے دو نور جڑے نے۔ آج تو آنو کوئی پوچھے کہ آج دا جمعہ کی، یہ کہنا دو نور، دو نور، دو نور۔ آئیے ذرا میرے بھائی، دو نور بڑے برکت والے، بڑی رحمت والے، اور دو نوراں دی مبارک میں نہیں دیتی، اے تسی نہیں دیتی، اے دو نوراں دی مبارک دیتی ہے تے اللہ ذوالجلال دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اور ذرا پیار نہ کہہ دو صلی اللہ علیہ وسلم، تے آن میرے بار رکھنا، پیچھے نہیں ویکھنا، میرے حال ویکھنا۔ پیچھے جو بھی ہوئے گا میں تو آنو داس دا مانگا، جے دو تسی پیچھے ویکھنا میں تو آنو کہہ دا گا ان پیچھے ویکھ لو وہ، تے تسی بھی ہو دو پیچھے ویکھنا، ٹھیک ہے؟ تے جے تسی نہیں ہٹنا پیچھے ویکھن تو، تے ہون جدوں تسی پیچھے ویکھنا مینوں بھی نال ہی دسنا ہے کہ قاری صاحب اسی پیچھے ویکھن لگے، ہون
تسی بھی پیچھے ویکھ لو جمعے دا کام دے کام میرے بھائیو ایدہ احترام کرو انہوں سمجھو کہ جمعہ مذاق نہیں اوے دین تو جڑے لوگ دور ہوندے نے انہوں نے چلو نہیں پتا بھی جمعہ کی ہے تو انہوں تے پتا ہونا چاہیے کہ جمعہ ماشاءاللہ بڑی اللہ ذوالجلال دی رحمت ہے برکت ہے خاص پیغام ہے اے ٹیکا چھڑ کے بیٹھ جاؤ اگے ہو جاؤ ماشاءاللہ ہو وہ بھی جوان تے ٹیکا لا کے بہو تسی ماشاءاللہ توجہ میرے وار رکھو اے گوڈیاں نو پھڑ کے نہ بیا کرو جمعے دے ادب دے خلاف ہے توجہ ہن میرے وار رکھنا ہے اللہ ذوالجلال فرماندے نے اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ ذوالجلال دا قرآن اعلان فرما رہے ہیں وَهَذَا كِتَابٌ أَنزَلْنَاهُ مُبَارَكٌ اور لوگوں ہے جڑی کتاب اسی نازل کیتی ہے مبارکون اے بڑی بابرکت وے ادھر کی آکھیا اب شر بنورینی سونیا اے جڑے تو انو اسی دو نور عطا کیتے نے اے بڑے ہی برکت والے نے اے بڑے ہی پیارے نے تے سونیا محبوبہ نال اے بھی گل اے وے کہ تواڈے تو پہلوں بڑے بڑے نبی آئے نے بڑے بڑے رسول آئے نے اسی کسے بھی نبی نو اے دو نور عطا نہیں کیتے سونیا اے توانو ہی دو نور عطا کیتے نے اور ویرو اس فقیر کو لو آج اے دو نور سمجھ کے لے جاؤ نا اور نور دا مانا روشنی ہویا کر دیئے تی اللہ دی قسم جنو روشنی لب جائے او دی قسمت دے کے آنے او کل قیامت دا دن ہوئے گا اے نورا نال پیار توں پالے اوے اگے اگے نور ہونگے پیچھے پیچھے توں ہوئے گا تے رب العالمین دی جنت اندر چلے جائے گا آؤ پہلا نور سورت فاتحہ ہے ارے سورت فاتحہ انہوں ام القرآن بھی کیا جاندہ ہے اور پورے قرآن دی اے سورت مائن ہے یعنی کہ پورے قرآن دا خلاصہ پورے قرآن دا نچوڑ سورت فاتحہ ہے اللہ دی قسم سورت فاتحہ ہے اینی عظمت والی سورت ہے اے دیا 7 آیات نے ان سب المسانی بھی کیا جاندہ ہے بار بار پڑھی جانے والیاں آیات ہے میرے بھائیو اینی عظمت والی ہے اللہ ذوالجلال نے ہر نماز دی ہر رکعتہ انہوں حصہ بنا دیتا ہے میرے بھائیو ویکھو نا او فجر دی نماز ہوئے او ظہر دی نماز ہوئے او عصر دی نماز ہوئے او مغرب دی نماز ہوئے او عشاء دی نماز ہوئے او فجر میرے بھائیو اگر پڑھیں گا سورت فاتحہ پڑھیں گا تاں تیری نماز ہوئے گی او ظہر پڑھ دیں سورت فاتحہ پڑھیں گا تاں تیری نماز ہوئے گی او پامے تو نفل پڑھ دیں پامے تو کوئی سنتا پڑھ دیں پامے ویتر پڑھ دیں پامے قصر دی نماز پڑھ دیں پامے حجر دی نماز پڑھ دیں میرے بھائیو پامے کار دے اندر نماز پڑھ دیں پامے بار نماز پڑھ دیں اور پامے جنازہ کیوں نہیں پڑھ دا عیدین دی نماز کیوں نہیں پڑھ دا اور جس نماز دی رکعت دی اندر سورت فاتحہ نام پڑھی جائے تے میری آقا کی فرمان دینے لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب اے لوگو میرے نبی نے آکھی ہے
کہ سورت فاتحہ تو بغیر نماز نہیں ہوندی، اے مولویاں نے رولا پا دیتا ہے، نہیں جی تسی سورت فاتحہ نہیں پڑھنی۔ میں قربان جاواں مولانا محمد حسین شیخ پوری رحمت اللہ علیہ تو بڑی سونی مثال دیندے نے، فرماندے نے اگر کوئی بندہ کسے بندے نو ملاقات کرن واسطے جاندے او دے گھر پہنچ دے تے بیل دیندے، بندہ اتلی منزل تو تھلے ہوندے تے آن کے پوچھ دے جی بیل دین والا کون ہے؟ جی میں وہاں کدھر آیا ہے؟ جی ویسی آیا ہے، کنو ملنا ہے؟ کسے نو بھی نہیں ملنا، یعنی کہ گل مختصر ہے وے وہ آندہ جی بیل ہون نہ بجائی تے اس واسطے کہ جے تو ہون بیل بجائیے تیری خیر نہیں، آندہ کیوں بجائیے؟ آندہ باقی بھی بجان دے سی، میں میاں کہا کہ میں می بجا کے ویکھ لواں، یہ بندہ پھر اوپر چلے جاندہ ہے تے جدوں اوپروں پھر چلے جاندہ ہے، اے بیل دین والا بیل دیندہ ہے، تھلے آندہ ہے جی کون ہے؟ کنے بیل دیتی ہے؟ میں دیتی ہے، کنو ملنا ہے؟ کسے نو بھی نہیں ملنا، تے بیل کیوں بجائیے؟ جی ویسے بجائیے۔ آخر میرے بھائیو غصہ بڑا ہوندہ ہے تے آندہ گالے وے ہون تو بیل بجائی تے ویکھی تیری خیر کوئی نہیں۔ مولانا محمد حسین شیخ پوری رحمت اللہ علیہ آندے نے او بندہ بھی ایویں ہی ہے جیڑا بندہ سورت فاتحہ نہ پڑھے کہ جے میں کہ بیل دین والا بیل دے رہا ہے، اوپروں آن والا آندہ ہے، محنت کردہ ہے، کوشش کردہ ہے، پوڑیاں اتردہ ہے، بڑی محنت نال تیرے آن کا دروازہ کھول دے تے گل سن دے، اگو تو آندہ کہ کچھ نہیں، او ہوئی بھال اس بندے دے آندہ اللہ اکبر، اللہ سب سے بڑا ہے تے اللہ آندہ ہون کدھر آیا ہے؟ اللہ جی کتے بھی نہیں آیا ہے، کی کر رہی ہے؟ کچھ بھی نہیں کرن دی ہے، ادھا ہی آندہ سورت فاتحہ نہ پڑھی، آندہ اللہ اکبر سبحان ربی العظیم سبحان ربی العظیم سمی اللہ لمن حمیدہ، آندہ اللہ نے سن لی حمد، کیڑی حمد جڑی میں پڑھی کوئی نہیں، کدھر آیا ہے؟ اللہ جی کتے بھی نہیں آیا ہے، کی لانا ہے؟ کچھ بھی نہیں لینا ہے، التحیات للہ والصلوات والطیبات السلام علیکہ ایھا النبی، ساری پڑھ دے۔ اللہ ذوالجلال فرماندے نے ہاں میرے بندے کدھر آیا ہے؟ اللہ جی کدھر بھی نہیں آیا ہے، کی لینا ہے؟ کچھ بھی نہیں لینا ہے، کی کر رہی ہے؟ کچھ بھی نہیں کر رہی ہے۔ اب ایک دوسرا میرے نبی دا غلام آ گیا ہے، سچا پیروکار آ گیا ہے، سچا تابعہ دار آ گیا ہے، آندہ کی اللہ اکبر، ہاں میرے بندے تو آگیا ہے اللہ سب سے بڑا ہے تے کی منگنے؟ آندہ اللہم باعد بینی و بین خطایا کما باعدت بین المشرق والمغرب، ہاں میرے بندے کی منگنا ہے؟ اللہ سونیا اعوذ باللہ من الشیطان الرجیم، اللہ میں شیطان مردود تو تیری پناہ دے اندر ہوں میں، اچھا بندیاں کی چاہنا ہے، کی منگنا ہے؟ اللہ سونیا اے دنیا دا اصول ہے جدو بندہ کسے کولوں کچھ منگدا ہے او دی تعریف تے کردا ہی ہے، اونوں اچھے بولتے بولدا ہی ہے، اللہ پہلو مینوں تیری تعریف تے کر لیندے، آندا کی ہے بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین، آسمان دا رب کندے حمیدانی عبدی، اور میرے بندے تو میری حمد بیان کیتی ہے، کڈا خوش نصیب ہے، وہ او چنگا ہے کہ آ چنگا ہے، او دائی کھلوتا ہے، اللہ اکبر کہہ کے کچھ بھی نہیں پڑھن دی ہے، یہ آندہ الحمدللہ رب العالمین
हामिदानी आबदी अर्रहमान रहीम इसना अलैया आबदी, मेरे बंदे ने मेरी तारीफ की दी है। मालिक यौमिद्दीन मज्जदनी अबदी, ओए मेरे बंदे ने मेरी बुजुर्गी बयान की दी है। मालिक यौमिद्दीन इय्याका नअबुदु व इय्याका नस्तईन। ओए मौलविया ने सच आखिया, जे तू नमाज पढ़ लिया तू ते रब दे दर ते डिग जाएगा, इस वास्ते तू ना पढ़, तू ते रब दा हो के रह जाएगा। इय्याका नअबुदु व इय्याका नस्तईन, ए अल्लाह असी सिर्फ तेरी ही इबादत करदे आ और तेरे कोलों ही मदद दा सवाल करदे आ। और मदद मंगदे हो ते केदे कोलों, इबादत करदे हो ते केदी करदे हो, ओए केदी करदे हो ते इबादत केदी करनी चाहिदी है ते मदद भी केदे कोलों मंगनी चाहिदी है। इय्याका नअबुदु व इय्याका नस्तईन इहदिना सिरातल मुस्तकीम। हुण कह रहे अल्लाह मैनू सिराते मुस्तकीम नसीब फरमा दे। और सूरत फातिहा पढ़िया करो और वीरो पढ़िया करो, में इल्जाम ना लाया करो मर गया मरदूद न फातिहा न दरूद। असी फातिहा दे भी कायल, असी दरूद दे भी कायल। वहाज़ा किताब अंज़लनाहु, और लोगों मैं 10 एरिया वा ये पहले नूर दी गल हो रही है कि सूरत फातिहा कितनी अजमत वाली है, सूरत फातिहा कितनी शान वाली है। और लोगों है नूर जेड़ा बड़ी अजमत वाला है, बड़ी खुदा दी कसम है अल्लाह जुल जलाल दी रहमत वाला है। आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया जेड़ा बंदा ए नूर नू पढ़ के दम करे रब शफावा अता कर दिंदा है। एवें बाबिया मगर भजदे हो जेदे घर ए नूर होए, नूर नू जानदा होए, नूर पढ़न वाला होए, और किते ए मनकने धागे कड़े छड़े ते यकीन नहीं रखेगा। अल्लाह दी कसमें हज़ारां रुपया खर्च कर दे हो, आउंदा झूठे जिन्नात दा बलेवा ला के जी तुहाडे घर बहुत बड़ा साया, तुहाडे घर दे अंदर बहुत बड़े जिन्नात ने, ये जी तुहाडे इन्ने पैसे लगणगे, फिर इन्ने हिसाब लगाया जाएगा। खुदा दी कसमें जिहदे कोलो सूरत नूर ए सूरत फातिहा वाला अल्लाह दी कसमें अमल होए ओनू होर की चाहिदा। और सूरत फातिहा नाल प्यार करो, मुहब्बत करो। आओ मेरे भाई ए सूरत फातिहा केवें शफाए हजरत अबू सईद खुदरी रजी अल्लाह तआला अन्हो सही बुखारी दी रिवायत है। आका अलैहिस्सलातु वस्सलाम दा परवाना है, आप दा या निसार है ते नाल और भी सहाबा ने सफर करते जा रहे ने, सफर कर दिया इन्ना सहाबा ने एक जगह ते पड़ाव डाल लिया, एक जगह ते ठहर गए ने। ते मेरे भाइयों आइए जरा गल मुख्तसर एवे, उधर एक बच्ची दौड़ती आई है, आन के कहंदी है वे तुहाडे विचों कोई दम कर सकदा है ते दसो। साडे सरदार नू सप ने डंग मार लिया, बिच्छू ने डस लिया, ते हजरत अबू सईद खुदरी रजी अल्लाह तआला अन्हो खड़े होए ने, आने ने मैं दम कर दवां ते दम करन वास्ते गए ने ते पढ़दे की ने अल्हम्दुलिल्लाहि रब्बिल
العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ اے ابو سعید خدری نے پڑھی ہے سورت فاتحہ پڑھی ہے، اے نور نو پڑھی ہے، تلاوت کیتی ہے، اور سپ نے ڈنگ مارے ہے تے رب نے شفاواں عطا کر دیتی آنے، رب نے آرام دے دیتے۔ اللہ دی قسم ہے جے تو سمجھ دیں قرآن عظمت والا ہے، برکت والا ہے، اگر تیرے جسم چ درد ہو رہی ہے، بخار ہو رہی ہے، میں امام ابن قیم دے بارے پڑھی ہے کہ حج کرن واسطے گئے نے، اوتھے بیمار ہو گئے، تے امام ابن قیم کندے نے ہونے تھے ڈاکٹر بھی کوئی نہیں، معالج بھی کوئی نہیں، نالے زم پی جاندے نے، نالے سورت فاتحہ دا دم کری جاندے نے، رب نے شفاواں عطا کر دیتی آنے۔ ایمی آندے ہو کہ قرآن کیے اللہ دی قسم تو سمجھ نہیں سکیا، وَهَذَا كِتَابٌ أَنزَلْنَاهُ، اور لوگوں ایک قرآن دی ایسی صورت ہے جیڑی نہ تورات اندر ہے، نہ انجیل اندر ہے، نہ زبور اندر ہے۔ اللہ دی قسم ہے اس صورت ورگی پورے قرآن اندر کوئی صورت نہیں، اے صورت اتنی عظمت والی ہے، اے صورت نشان والی ہے۔ اور آؤ نا میرے بھائی، حضرت خارجہ بن سلط رضی اللہ تعالی عنہ حج مسلمان نہیں ہوئے، آقا علیہ السلام دی خدمت اندر حاضر ہوئے تے کلمہ پڑھیا مسلمان ہو گئے نے تے واپس آ رہے نے، چل دیا ایک قوم کولوں گزرے نے، جدوں قوم کولوں گزرے نے ایک بندہ دیوانہ پاگل ہے، اللہ ذوالجلال دی قسم ہے، او قوم والے کندے نے وے نوجوان تو اس نبی دے کول آ رہی ہیں، کوئی خیر ہی لے کے آ رہی ہوئیں گا، کوئی برکت ہی لے کے آ رہی ہوئیں گا، اے ساڈا ایک مریض ہے پاگل دیوانہ انہوں دم کرنے تے حضرت خارجہ بن سلط آندے نے میں 3 دن مسلسل سورت فاتحہ پڑھ کے دم کر رہے ہیں، تیسرا دن ہویا رب نے شفاواں عطا کر دیتی آنے، رب نے آرام دے دیتا ہے۔ میرے بھائیو اور سورت فاتحہ پڑھیا کرو، اے فوت ہو جانا جی فاتحہ پڑھو کی، فاتحہ دا پتہ بھی ہے تنو ہندی کی ہے، اے میں منہ چوک لینا فاتحہ پڑھو، اوتھے پھوڑی تے بیٹھے سگریٹ لائی ہے، کوئی حکا پینڈی ہے، بے وضو ہو کے چلو جی فاتحہ پڑھو کلام بخشو تے پڑھن کی دیا کچھ بھی ہاتھ ہیں چکے نہیں، بس منہ باندھوے تے خالی ہاتھ چکے نہیں، کی فائدہ ہے جی فاتحہ دا، کی فائدہ ہے اے ہو جے کلام دا، انہوں بہتر ہے وے کہ تو ہاتھ نہ ہی اٹھاندہ اون اسی چنگا، اور فاتحہ پڑھ، نماز اندر پڑھ، فاتحہ پڑھ، تیری ماں بیمار ہوئے فاتحہ پڑھ، باپ بیمار ہوئے فاتحہ پڑھ، تیرے کردہ کوئی فرد بیمار ہوئے خدا دی قسم ہے اس عقیدے نال پڑھ کہ ایک قرآن اندر شفا ہے، تو پڑھ لیں گا رب شفاواں عطا کر دے گی۔ اصل ایوے اسی پڑھ دے نہیں، وَهَذَا كِتَابٌ أَنزَلْنَاهُ، اسی تاگے والی قوم، اسی کڑی والی قوم، اسی چھلے والی قوم، ٹاکی والی قوم، اے تویز لے جا
تے کسے وزن والی شے دے تھلے دے دئی ہے چل دے پانی چ سٹ دئی اور دسو نبی دے دور چ بھی پانی چل دے کہ نہیں سی اور چل دے کہ نہیں سی آپ نے کسے صحابی نو تویز دیتا ہوئے ہے جاؤ کسے مولوی نو پوچھ کے من دسیا جی کہ آپ نے کسے صحابی نو تویز دیتا ہوئے کہ لو جی اے چل دے پانی چ سٹ دئی اینو کسے وزنی چیز دے تھلے دے دئی اور ساڈے گھر وزنی چیز پڑھولا ہی ہو سکتا ہے نا یا بیٹی ہو سکتی ہے کیا دے تھلے دے دئی اور دعا کرو اللہ قرآن نال پیار نصیب فرمائے اللہ اس سورت فاتحہ نال پیار نصیب فرمائے اللہ آخری دم تک اے سورت فاتحہ نو پڑھن دی توفیق عطا فرمائے آؤ ہن دوسرے نور دی بھی گل کر لیے کتے پہلے نور دیاں گلاں کردیاں دوسرے نور دا تذکرہ ہی نہ ہوئے پہلا نور بھی عظمت والا ہے اور دوسرا نور بھی عظمت والا ہے آ دیکھ میرے اللہ ذوالجلال دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم معراج تے گئے نے تے جدوں یار یاراں کول جاندے نے انہاں نو تحفے دیندے نے سبحان اللہ تے یار بھی پھر ایویں دے ہون سبحان اللہ یار بھی ایویں دے ہون آ یار گیا یار دے کول تے واپس آن لگیا یار تے میری آقا علیہ السلام نو رب نے 3 تحفے عطا فرمائے نے کنے تحفے اور یاد ہے کسے نو نہیں یاد ہے سن لو وہ یاد رکھیا کرو اللہ ذوالجلال نے پہلا تحفہ کی عطا فرمایا ہے سونے محبوبہ اے 50 نمازاں دا تحفہ لے جاؤ کنیاں نمازاں دا کنیاں دا 50 لے جاؤ لے کے آئے گل مختصر حضرت موسیٰ علیہ السلام نال ملاقات ہوئی ہے ہاں جی کی ملیا جی اے جی نمازاں دا تحفہ ملیا ہے جاؤ واپس چلے جاؤ سونیا ہے تے تم بڑی شان والا ہے بڑے مقام والا ہے سونیا واپس چلا جا میں اپنی بنی اسرائیل قوم دا حساب لا لیا انہاں نہیں پڑھیاں تے انہاں بھی کتھوں پڑھنیاں نے ہے پجانے تے واپس چلے جاؤ کٹ کرا لو کم کرا لو اور میرے وال ویکھیا جے تو انہوں پیدا کرنے والے دی قسم ہے میرے نبی نے 9 چکر لائے تے کہ دے واسطے امت واسطے کہ دے واسطے اینا اپنی امت دا خیال ہے میرے نبی نو کدی تینوں بھی خیال آیا داڑھی مڈاؤن لگے ہیں کہ یار نا اے نبی دی سنت ہے یار نبی ساڑی خاطر گاراں چروندے رہے نبی ساڑی خاطر شہیدیاں چروندے رہے قیام چروندے رہے نبی ساڑی خاطر گالیاں برداشت کرتے رہے اور نبی ساڑی خاطر ظلم برداشت کرتے رہے میں نبی دی خاطر داڑھی بھی نہیں رکھ سکیا اور کتنا بد قسمت اور بد نصیب ہے بی بی تو بھی سوچ ساڑا نبی کہ میں پتھر خانداری ہے تے میں نبی دی جیڑیے مبارک اور پاکیزہ امت کہلان والی چوں او جڑی اللہ دی بندیاں میں نبی دا کہنا بھی نہ مان سکی کہ نبی نے آکھیا پردہ کرو میں پردہ بھی نہ کر سکی آئیے میرے نبی گئے بار بار آئے اے نمازاں کٹ ہو گئیاں ہون کنیاں رہ گئیاں 5 کنیاں رہ گئیاں 5 چاہیے اسی رمضان آیا ہے تے بندہ نمازاں چ جڑ جائے رمضان آیا جمعہ ٹائم نال پڑھے ساڑی سوئی اوتھے دی اوتھے ہی ہے کرونا آیا سوئی اوتھے دی اوتھے ہی ہے پتہ نہیں کیڑا عذاب ہونا ہے تے سانو کوئی مت ہونی ہے اوہ اللہ دی عذاباں تو ڈر جاؤ ان بدشا ربی کلا شدید
तुहाडे रब दी पकड़ बड़ी सख्त है, जलजला आया 1-2 मिनट, हाय अल्लाह, वो केड़े अजाब नूं वाजा मारदे हो, वो सुते सौ जो तां राजी जे तुहाडियां रब मंजियां चुक के आसमान ते ला जाए, उथों थल्ले सुट देवे, वो तां राजी जे, वो तां नमाजी बनोगे, रब बांदरां दियां शक्लां बना देवे, वो तां रब तेरे आओगे रब वल। या अय्युहल इंसानो मा गर्रका बिरब्बिकल करीम, इंसान केड़ी शै ने तेनू अपने रब दे धोखे अंदर रख दिता ही। खुदा दी कसम कदी इस आयत नू तन्हाई च बह के पढ़िया कर, खुदा दी कसम तेरियां अखां चों आंसू ना आ जान ते आखी या अय्युहल इंसानो मा गर्रका बिरब्बिकल करीम। यार कोलों बेवफाइयां करे, आंदा यार केड़ी गलती हो गई है, रब अपने बंदे कोलों पुछदा मेरे बंदे की हो गया ही, मैं तेरा खालिक हां, मालिक हां, राज़िक हां, मैनू छड्ड दिता ही, फजर भी सौ के गुजारदा है, जोहर भी सौ के, असर कारोबार दे अंदर, मगरब इशा गप्पां दे अंदर गुजारदा है। जे तू इस महीने नहीं नमाजी बनना, केड़े महीने अंदर नमाजी बनना ही, इस महीने तू जुम्मा टाइम ना नहीं पढ़ना, और केड़े टाइम ना पढ़ना, जे हुकूमत ऐलान कर देना डरपोकां वास्ते, बुज़दिलां वास्ते, जिवें दे हुण डरपोक बुज़दिल ने जेड़े घरां च वड़ गए ने, मसले डाले ने कि मौत ना हो जाए, करोना ना हो जाए, तुहानू करोना तुहानू घर बैठे ही हो जाना, पलंग ते बैठे ही हो जाना, तुहानू घर दी भावें अंदर नहीं लुकरते चले जाओ। एक जुम्मा नहीं पढ़ना, क्यों नहीं जुम्मा पढ़ना, जुम्मा पढ़ाना नहीं, क्यों नहीं पढ़ाना। और वीरो ये हुकूमत ऐलान कर देना कि जेड़ा जुम्मा ना पढ़ेगा, नमाज ना पढ़ेगा, उन्होंने 50,000 रुपया जुर्माना, 2 साल की कैद है। दसो सारे नमाजी बन गए कि नहीं बन गए, और बन गए कि नहीं बन गए। जिमें हुण जो डरे ने हुकूमत आंदी है फासला पा लो, ऐ कर लो, ऐ कर लो, जे वो भी हुकूमत अल्लाह को दुआ करो, अल्लाह इस्लामी हुकूमत का नफाज जेड़ा वो अल्लाह जुल जलाल कर दे, इस्लाम आएगा तो गलबा आएगा, इस्लाम आएगा, अमन आएगा। हुण की है मेरे भाईओ, आओ सूरत बकरा के बारे दस रहे हैं। नबी अलैहिस्सलातु वस्सलाम नो अल्लाह जुल जलाल ने 3 तोहफे अता फरमाए ने, ते 5 नमाज़ां रह गईयां ने, ते मूसा अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने ऐ अल्लाह दे नबी जी एक बारी शेर चक्कर ला लो। फरमाया नहीं नहीं हुण मैनू शर्म बड़ी आंदी है, ते अल्लाह जुल जलाल फरमांदे ने सोनिया महबूबा ला तब्दीला ले कलिमातिल्लाह, सोनिया मेरे फैसले तब्दील नहीं होया कर दे। जाओ अपनी उम्मत नू कह देना पढ़न के 5 नमाज़ां मैं सवाब पजामा दा ही अता कर दवांगा, पढ़न गए 5 मैं पजामा ही सवाब अता कर दवांगा। आइए जरा मेरे भाई इन 3 तोहफियां दे अंदरों दूसरा तोहफा यह सोने अपनी उस अपने उम्मती नू खुशखबरी दे दियो न और रब नाल शिरक न करे, रब नू माफ करके अपनी जन्नत दा दाखला ता कर देगा। ते तीसरा तोहफा सूरत बकरा दी आखिरी 2 आयात ने सोने महबूबा अपनी उम्मत नू कह देना ये बड़ियां बाबरकत आयात ने। आइए जरा मेरे भाईओ नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया जेड़ा बंदा आंदा कि मैं अपने रब कोलों दुआ कबूल करवाना चाहना, रब मेरी दुआ कबूल कर लवे। नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया इन 2 आयतां पढ़ के रब कोलों जो भी मंगिया जाए मेरा रब इन 2 आयात दियां बरकतां नाल अपने बंदे दी दुआ कबूल कर लेंदे ने। अल्लाह दी कसम की करा मैं तेरे धागियां नू की करा तेरे कड़ियां नू की करा तेरे तवीज़ां कोलों जेदे कोल सूरत फातिहा होए, सूरत बकरा दी आखिरी 2 आयात होने। नबी अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने जेड़ा
بندہ رات نو سون لگیا ان دو آیات دی تلاوت کر لیندا ہے آقا فرماندے نے بندہ آیات پڑھ کے سو جاندا ہے ہن اے سون والا اللہ ذوالجلال دی حفاظت اندر آ جاندا ہے تے میرے بھائی پڑھو گے نا انشاءاللہ اور پڑھو گے اینو یاد کر کے پڑھنی ہے نے رات نو سون لگی ہے آؤ تیسری فضیلت سن لو آقا علیہ السلام نے فرمایا ہے جیڑا بندہ ایک دن نہیں دو دن نہیں 3 دن مسلسل اپنے گھر اندر سورت بقرہ دی آخری 2 آیات اے دی تلاوت کر دے اللہ ذوالجلال اس گھر اندروں شیطان جادو ٹونے نو ختم کر دیندے نے اے میرے کپڑے دے خون دے قطرے ڈگ دے میرے کپڑے کٹے جاندے نے ساڑھے پیسے گم ہو جاندے نے ساڑھا زیور گم ہو جاندہ ہے ساڑھے کروں چیز لکی جاندی ہے تے لکنی نہیں جنہوں نماز نہیں پڑھنی اور کیوں ہے خون دے قطرے ہی پہنے نے جدوں قرآن نہیں پڑھنا پھر یہی کچھ ہونا ہے اور جتھے قرآن ہوئے اوتھے سایہ اوتھے جادو ٹونا آجڑے آندے نے ساڑھ کو نوری علم اللہ دی قسمیں او سورت فاتحہ ہی پڑھ دینے تے سورت بقرہ دیا آخری 2 آیات پڑھ دینے اور ویرو آپ بھی یاد کرو اپنے بچیاں نو بھی یاد کرو نہ کرواؤ نبی علیہ السلام نے فرمایا ہے اور سورت بقرہ دی تلاوت کرن والا انسان کدی نہ مراد نہیں ہوئے گا مرادہ ہی پائے گا اور ویرو اس نور نل محبت کریا کرو یہ آسمانی تحفہ ہے اے مبارک نور ہے میرے بھائیو اے دنال جادو ٹونا جیڑا ہے ختم ہو جاندہ ہے آؤ ذرا میرے بھائیو اگلی حدیث بھی سنتے جانا اللہ ذوالجلال دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا ہے اور لوگو اے سورت ہی بڑی عظمت والی جنہوں سورت بقرہ کیا جاندہ ہے آپ فرماندے نے لا تجعلوا بیوتکم مقابر اور لوگوں اپنے گھرانوں قبرستان نہ بناؤ کی مطلب جس گھر دی اندر سورت بقرہ پڑھی جائے اس گھر دی اندر اللہ ذوالجلال دی رحمتاں ہو جاندیاں نے شیطان دور ہو جاندا ہے وَهَذَا کتاب انزل اللہ مبارک فاتبعوہ واتقوا لعلکم ترحمون مسلمانوں قرآن دے نیڑے آؤ مسلمانوں قرآن دے نیڑے آؤ قرآن دے نال آیا بہارا مسلمانوں قرآن دے نیڑے آؤ قرآن دے نال آیا بہارا قرآن دے ہر سپارے تو صدقے ہویا نازل جس تے میں اس پیارے تو صدقے قرآن دے ہر سپارے تو صدقے ہویا نازل جس تے اس پیارے تو صدقے مسلمانوں قرآن دے نیڑے آؤ قرآن دے نال آیا بہارا وَهَذَا کتاب انزل اللہ مبارک فاتبعوہ
فاتبعوه واتقوا لعلکم ترحمون۔ ویرو اے دو نور بڑی برکت والے، بڑی عظمت والے، بڑی شان والے، یعنی کہ سورت فاتحہ اور سورت بقرہ دیا آخری دو آیات اللہ دی قسم آجی تجربہ کر کے دیکھ لیو، گھر دے اندر تواڈے بے سکونی ہے، بے چینی ہے، دکھ ہے، تکلیف ہے، آج تو اے عمل تو شروع کر دے، رب رحمتاں کر دے گا، رب برکتاں کر دے گا انشاءاللہ۔ اللہ ذوالجلال دے قرآن اندر شفا ہی شفا ہے، برکت ہی برکت ہے۔ اللہ ذوالجلال منو اور توانو انہاں دو نوراں نال پیار نصیب فرمائے، آخری زندگی دے آخری لمحے تک اللہ انہاں دوہاں نوراں نال پیار نصیب فرمائے۔ اللہ ذوالجلال یہ دونوں نوراں دی شفاعت نصیب فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ۔